دوستو تو دیکھ رہے ساڈے یوٹیوب چینل ماریہ خالد آفیشل تے اج اسی آئے ہوئے ہیں میلے تے تے اج تانوں دکھاواں گے اسی میلے دیاں رونقاں تے سانوں بڑا مزہ آن والا ہے تے تو ساڈے نال نال رہنا تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا ہے ساڈی ویڈیو نوں لائک کرنا ہے پورا واچ کرنا تے بہت مزہ آئے گا اج دی ویڈیو تے اسی تانوں اج میلے دیاں رونقاں دکھاواں گے ٹھیک ہے نا ہلے تو میں ملنا کلا اسی میں ملنا کلا اپنے کلا کلا کر لیا कुछ कहना चाहते हो बाबा जी के सच्चे मलंग हैं जी बाबा जी अपना कर्म करते हैं तो हम यहाँ सभी लगा रहे हैं 10 साल से लगा रहे हैं जी कब से लगा रहे हैं 10 साल से लगा रहे हैं 10 साल से बाबा जी से जो मांगा है वही मिला है बाबा